جناب سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا افضل ایام الدنیا، آپ فرماندے نے ایام العشر، فرمایا جویں سال دے اندر باقی دن نے اینے فضیلت والے او دن نہیں دے جننے فضیلت والے 10 دن حج دے نے۔ اے حج دے پہلے 10 دن بڑے فضیلت والے دن نے، جویں اللہ پاک نے ساریاں کتاباں دے وچوں قرآن مجید نو فضیلت عطا فرما دیتی ہے، جویں اللہ پاک نے سارے انبیاء دے وچوں جناب محمد رسول اللہ نو فضیلت عطا فرما دیتی ہے صلی اللہ علیہ وسلم نو، جویں اللہ پاک نے دناں دے وچوں جمعۃ المبارک نو فضیلت عطا فرمائی ہے نا، ایویں اللہ پاک نے سارے دناں دے وچوں حج دے 10 دناں نو فضیلت عطا فرمائی ہے۔ اور کنے کو فضیلت والے اے دن نے، آمنہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیرا بندہ جیرا بھی عمل انہاں دن اندر کردا اللہ پاک نو بڑا پیارا تے بڑا محبوب عمل لگدا ہے۔ محبوب نبی نے محبوب عمل دی نشاندہی کردیاں فرمایا، نبی پاک دے صحابہ نے سوال کر دیتا ہے اللہ دے پیغمبر جی اے دن بھی فضیلت والے، انہاں دن اندر جیڑیاں نیکیاں کیتیاں جان او بھی فضیلت والیاں نے، ذرا ارشاد فرماؤ نا اینا دن اندر کوئی مجاہد جہاد تے چلا جائے کیا مجاہد نالوں بھی زیادہ جہاد کرن والے نالوں بھی زیادہ اینا دن اندر عمل؟ آپ نے فرمایا ہاں اینا دن اندر جیڑا عمل کیتا جائے او مجاہد نالوں بھی زیادہ فضیلت والا ہے، جہاد کرن نالوں بھی زیادہ فضیلت والا ہے۔ حالانکہ مجاہد بندے دی فضیلت بڑی ہے، خون دا قطرہ زمین تے بعد اندر گردا ہے اور سوالا رب دی زندگی دے گناہ پہلے معاف کر دیندے نے، مگر آمنہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماندے نے جیڑا بندہ انہاں دناں دے اندر جہاد واسطے چلا جائے، اپنا مال لے کے جائے، نہ اپنا مال لے کے واپس آئے تے نہ اپنی جان لے کے واپس آئے، اپنا مال بھی اللہ دے رستے اندر قربان کر دے وے تے اپنی جان بھی اللہ دے رستے اندر قربان کر دے، فرمایا او بندہ او مجاہد بندہ جڑے انہاں دناں اندر ذکر و ذکار کرن والے نے انہاں دی فضیلت نو پہنچ سکدا ہے۔ اینے فضیلت والے دن نے آمنہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس ویلے اللہ پاک نے اپنے پیغمبر موسیٰ علیہ السلام دے نال کوہ طور تے ہم کلام ہوئے گلاں باتاں ہوئیاں نا، اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام 1 مہینہ تک اللہ نال گلاں ہی کر دے رہے، 1 مہینہ اللہ نال باتاں کر دے رہے۔ اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام فرماندے اللہ تیری واد ایڈی پیاری ہے، تو کڈا پیارا ہوئندا میں تینوں ویکھنا چاہنا وا۔ عرش والا رب کہہ رہا اے میرے پیغمبر موسیٰ تو مینوں ویکھ نہیں سکدا، پر محبت بڑی سی رب نال، پیار بڑا سی، اج توانوں رب نال پیار ہے، محبت ہے، انہاں دلاں دی فضیلت نو سمجھو، سمجھن دی کوشش کرو، ذکر و ذکار کرو، کامیابی دنیا دے اندر سرٹیفکیٹ لے کے جاؤ، کامیابی حاصل کر کے جاؤ، دنیا تے کامیاب ہو جاؤ دے تے سمجھ لیا جے قیامت نو بھی کامیابی مل گئی۔